اللہ ہر کسی دی محنت، ہر کسی دی کوشش اللہ او دا بدلہ عطا کر دیں گے، حتیٰ کہ میرا اللہ کائنات دا پروردگار، کائنات دا شہنشاہ اعلان فرما رہے نے اللہ دا قرآن۔ آؤ بڑے اختصار دے نال، بڑے پیار دے نال اللہ اور اس سے رسول دیاں گلاں سنانا چاہنا۔ کائنات دے لوگو ان گلاں دے اندر دساں گا اے، اگر جنوں کامیابی نہیں ملدی انہوں چاہیے وہ محنت کرے، کوشش کرے، بار بار محنت کرنے والا کامیابیاں حاصل کر لیندے، بار بار کوشش کرنے والا اے جناب کامیابیاں حاصل کر لیندے۔ اے بچیاں دی کھیل ہے نا، بندہ ایک بچہ جاندے 1 روپے دی جناب قسمت پوری کھول دے، نام بھی قسمت پوری ہے جناب کھول دے، اے دے مقدر چنگے نہیں ہوندے، اتے لکھیا ہوندے دوبارہ کوشش کریں، خالی ہوندی ہے نام لکھیا ہوندے دوبارہ کوشش کریں۔ حضرت صاحب کامیابی کامرانی انہوں مل دی گئی نئی ہاتھ دے اندر محنت اور مزدوری انسان کردہ ہے نا، محنت کردہ کوشش کردہ، کوشش کرنے والا کسے نہ کسے مرتبے تے پہنچی جایا کردہ۔ آ دیکھیا نہیں پاکستان نو اللہ پاک نے فتح عطا کی دی گئی، کامیابی دیتی گئی، اے دا نتیجہ اے پاکستان دی محنت ہویا کر دی گئی، پاکستان دی اے محنت دا نتیجہ، محنت دا ذریعہ۔ اگر اے محنت نہ کر دے اے کدی بھی کامیابی کامرانی حاصل نہیں سن کر سکدے۔ صحابہ اکرام نے محنتاں کی دیاں، نبی پاک دے دور دے اندر نبی دے یاراں دا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا جذبہ جہاد دین دے اندر محنت اتنی زیادہ سی، کتھے 64,65,000 مربع میل تک حضرت امیر معاویہ نبی دے یاراں نے حکمرانیاں کر دیاں، اس دین اسلام نو پھیل دیاں ہویاں اپنیاں اکھاں دے نال ویکھیا۔ حضرت صاحب اے ساریاں محنت اور کوشش دا نتیجہ، اے ساریاں محنتاں دا اور کوششاں دا نتیجہ سامنے آیا ہے، ورنہ اے دین ساڑھے تک نہیں سی پہنچ سکدا۔ اللہ جننے بھی آئے نے میری درد دل نال دعائی، جو بھی جیڑے کام دے اندر محنت کر دے اللہ انہوں کامیابیاں عطا کر دے۔ اللہ اکبر۔ اصل دے اندر حاصل دے اندر کامیاب تے کامران انسان کون نے؟ اللہ اکبر۔ آؤ بڑے اختصار دے نال، بڑے پیار دے نال اللہ اور اس رسول دیاں گلاں سنانا چاہنا۔ میرے اور توساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے۔ اللہ پاک فرماندے نے اے دنیا دے لوگ، کھڑیاں دے نوجوان جیڑے کام دے اندر محنت کرنگے، کوششاں کرنگے، میں اللہ سیلے عطا کر دیواں گا، میں اللہ کامیابیاں عطا کر دیواں گا۔ اللہ سونیاں کنیاں کو کامیابیاں، کنیاں کو کامرانیاں عطا کریں گا۔ اللہ پاک فرماندے نے جیڑا بندہ جنی محنت کرے گا انی کامیابی مل جائے گی، بلکہ اللہ دا قرآن ہے، اللہ پاک فرماندے نے فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ۔ جیڑا بندہ ایک ذرہ برابر بھی نیکی کرے گا، محنت کرے گا، کوشش
کوشش کرے گا بستر گرم چھڈ کے مسجد دے اندر آ جائے گا جیڑا بندہ بھی اچھا الفاظ اچھا جملہ بولے گا نا اے بندہ محنت کرے گا اللہ پاک فرماندے نے اے دی اس محنت نو میں اپنے فرشتیاں دیاں ڈیوٹیاں لا دیتیاں نے اے میرے فرشتے اے دی محنت لکھی جا رہے نے اگر اے بندہ کوتاہیاں کر دے اے بندہ غلطیاں کر دے اے بندہ اے اپنے آپ تو باہر ہو جاندا ہے وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ اللہ پاک فرماندے نے اگر ایک کوتاہی کرے گا میں اللہ میں رحمان اے دیاں کوتاہیاں بھی لکھ دیواں گا میرے نورانی ملائکہ میرے اے فرشتے اے دیاں اے کوتاہیاں بھی لکھ دیں گے نوجواناں اس واسطے ہر بول بڑا سوچ سمجھ کے بولیا کرنا ہر ٹائم واہ واہ چنگی بھی نہیں ہوندی اگر اللہ کامیابیاں عطا کر دے اگر اللہ تینوں فتح عطا کر دے اے گانے تے موسیقیاں نہیں چلانیاں اگر اللہ تینوں فتح عطا کر دے تے اللہ دی قسم اٹھا کے کہنا نوجوانوں اگر اللہ فتح عطا کر دے اللہ دا شکریہ ادا کرنا ہے اللہ دے گلے نہیں کرنے اللہ نو نال رکھنا ہے ہر وقت آکھنا ہی یا ما اللہ میرے نال میرے اللہ دی ذات دینا حضرت صاحب جدو انسان دی کوشش ہر کام دے اندر میرے اللہ نو یاد رکھ دے آندے الحمدللہ اللہ میں تیری رضا تے راضیاں جس حال دے اندر میرا اللہ رکھے میں اس حال دے اندر راضیاں اوے محنت کر تم کوشش کر اللہ پاک تینوں تیریاں محنتاں دے تیریاں کوششاں دے اللہ پاک سلے عطا کر دے گا اللہ اکبر اللہ حضرت صاحب غم آ جاوے دکھ آ جاوے تکلیف آ جاوے اسیاں نے پڑھیے انا للہ و انا الیہ راجعون حضرت صاحب دکھ آوے تے اسی اللہ نو یاد کر لینے مصیبت آ جاوے اسی اللہ نو بہتا یاد کرنے اوے جدوں خوشی آ جاوے نا اودو بھی صبر کر کے اللہ نو راضی کرنا ہے اودو تیری محنت ہے کہ اپنیاں نیکیاں نو بچا لے کتے تیریاں پڑھیاں ہویاں نمازاں اے ضائع تے بیکار نہ چلیاں جان ساری زندگی دیاں تیریاں تہجداں رکھے ہوئے روزے فتح ملن دے نال حضرت صاحب کتے اے برباد نہ ہو جان حبیطت اعمالکم کتے اپنے اعمال نو برباد نہ کر بویں اللہ اکبر اگر اللہ کوئی دکھ دے مصیبت آ جاوے اگر تیری زندگی دے اندر کوئی پریشانی آ جاوے اوتھے بھی صبر کرنا ہے اگر خوشی آ جاوے اوتھے بھی صبر کر کے وکھانا ہے بڑے بڑے لوگ ویکھے نے حضرت صاحب انہاں نو کامیابیاں مل جانا اپنے ماپیاں نو پل جاندے نے کامیابیاں مل جان پہنا نو پل جاندے نے اپنیاں سکیاں پہنا دے دروازیاں تے نہیں جاندے کامیابی مل جاوے پیسہ روپیہ مل جاوے نا اپنے سکے پرادہ منہ ویکھنا بھی گوارا نہیں کر دے کامیابی مل جاوے اوے نوجوانا اے کامیابی ہر کسے دے مقدر دے اندر نہیں ہویا کر دی اگر تینوں اللہ نے کامیابی عطا کیتی ہے
اگر تینوں اللہ پاک نے اگر تینوں اللہ نے فتح عطا کر دیتی ہے، خوشی مل گئی ہے نا، غریبانوں بھی اپنی خوشی دے اندر شامل کر لینا، پہنانوں بھی اپنی خوشی دے اندر شامل کر لیں۔ اے پہن تیرے اٹھے ٹائم تیرے واسطے دعا کرن والی، اے پہن اٹھے ٹائم تیرے واسطے ہاتھ چک چک کے دعاواں کرن والی، اللہ اکبر اللہ۔ اے پین دا دروازہ نہ چھڑی نہ چھڑی، اللہ تینوں کامیابیاں عطا کر دے گا۔ کامیابی دا راز سب تو پہلا سب تو اعلیٰ کامیابی دا راز دسن لگاواں۔ اگر دنیا تے تیری ماں کوئی نہیں دی، دنیا تے تیرا باپ کوئی نہیں دا، دنیا والے تینوں دور دور کر دیندے نے، دنیا والے تیرے قریب نہیں آندے، چاہنا کہ اللہ مینوں کامیابیاں دے دیں۔ اگر چاہنا کہ غربت آئی ہے، غربت میرے تو دور ہو جاوے، چاہنا کہ اللہ پاک دیاں رحمتاں دے دروازے کھل جان، اگر چاہنا میں تے ایک بقول دے اندر پڑھیا ہے، ایک کتاب دے اندر پڑھیا ہے، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دا فرمانے، نبی پاک فرماندے نے جدو پین چل کے دروازے تے آ جائے نا، اللہ دیاں رحمتاں آ جاندیاں نے۔ اپنی پین اے جدو تیری بیٹی تیری پین تیرے گھر دے اندر آوے، اے آوے اینو اسے ٹائم کچھ نہ کچھ اچھا کھلایا کر، جان لگے اے دے بچیاں نو بھی کھانا کھلایا کر، اے دے بچیاں واسے اینو گھر جان واسے کرایا بھی دیا کرنا، کر چھڑ کے آیا کر، پین دے نال پیار کریا کرنا۔ میرے نبی نے پینا دے نال دودھ پلائی، نبی پاک دی رضائی پینے او دے نال نبی پاک نے پیار دیاں حداں مکا چھڑیاں۔ وقت بڑا قلیل ہے، میں اشارہ کرنا چاہنا حضرت صاحب، اگر تیرے بوے دے غربت آ گئی ہے، تیرے بوے تے پریشانی آ گئی ہے، پریشانی نہیں جاندی بھی، ایک پریشانی جاندی ہے دوسری اتے آ جاندی ہے، دوسری پریشانی گئی تیسری بوا مل بندی ہے، پریشانی دے اتے پریشانی، دکھ دے اتے دکھ، غم دے اتے غم، اگر غم دے اتے غم، دکھ دے اتے دکھ آ گیا نا، اللہ دے پیارے نبی دا فرمان ہے کہ اے بندہ اپنی پین دی روٹی پکا لوے نا، اپنے کر دے اندر اپنی سکی پین بلا لوے، او دی دعوت پکا دے وے، اوے یاراں تے بیلیاں دیاں دعوتاں پکانا لکھاں بندے ویکھے نے، اوے کدی اپنی پین دی روٹی پکا کے دے وے، خلا تیرے سارے دکھی دور کر دے وے گا۔ کامیابی ہر کسے دے مقدر چ نہیں ہویا کر دی، اے اپنی بیٹی نو اپنے گھر دے اندر بلا کے اپنی بیٹی دا کھانا پکا کے انہوں آکھی جاتی ہے جا پہنے چلی جا، اللہ تیرے پاک تیرے نصیب تیرے مقدر چنگے کرے، دعاواں لیا کر دعاواں دیا کر۔ حضرت صاحب اللہ تیری قسمت دے اندر اے کامیابی تیرا مقدر بن جائے گی، کامیابی کامرانی اے تیرے قدمہ دے اتے آ جائے گی۔ اللہ اکبر۔ اے پہن دے نال اچھا سلوک کرنا، پہن دے نال اچھا ورتاؤ کرنا، اے بھی کامیابی دا راز ہے۔ اے پہن کدی نہیں ویکھیا، کدی نہیں سنیا، پہن ہووے پہن ہووے بیٹی ہووے تی اپنے ماپیاں اپنے ویران دے بارے غلط جملے غلط الفاظ بولے نہ بھئی نہ، اے پہن بڑے سونے الفاظ بولیا کر دیئے، بڑے اچھے الفاظ بول دیئے اپنے ویران دے بارے۔ اے پہن اپنے کر سوز دکھ سہ سک دیئے، لیکن اپنے سکے ویر نو دکھ آنا اے برداشت نہیں کر دی، اپنے ویران دیاں اپنے پراوان دیاں جناب اے پریشانیاں دیکھنا برداشت نہیں کر دی۔ اللہ اکبر۔ اے پہن دی پکار پہن دی آواز کی ہویا کر دیئے،
اللہ اللہ رہن وس دے ویران دے مکان پہن اے دعا کر دی رہن وس دے اے ویران دے مکان بہن اے دعا کر دی کدی بول کے آوے نہ نیڑے نقصان بہن اے دعا کر دی جم جم جی میں میرا سونا اے ویر ربا جم جم جی میں اے میرا ویر سونے ربا اے دلی دعاواں دی میں کیتی اے اخیر ربا میریاں بھی سامان میریاں بھی ساواں ویرا تینوں لگ جان پہن اے دعا کر دی رہن وس دے ویران دے مکان بہن اے دعا کر دی کدی بول کے آوے نہ نیڑے نقصان بہن اے دعا کر دی حضرت صاحب اگر چاہنے اللہ پاک تینوں کامیابیاں عطا کر دے اپنیاں پہنا دے کولوں دعاواں کروایا کر انہاں دیاں دعوتاں پکایا کرنا اے کامیابی اے کامرانی اے ہر کسے دے مقدر دے اندر نہیں ہوندی ہر کسے نو شاید نہیں ہوندی او اپنی پہنوں کرے صدقے او دی روٹی پکا لوے نا اے ہر کسے دی قسمت دے اندر نہیں ہویا کر دی اگر جیڑا اپنی پہن دے نال پیار کر دے اپنی پہن دے نال اچھا برتاؤ کر دے اللہ دی قسم اے کامیابی دا مقدر بن جاندی ہے اے ہر کسے دی قسمت دے اندر کامیابی نہیں ہویا کر دی اے تے لکھاں دے وچوں کوئی بندہ جیڑا پہن دے نال پیار کرن والا لکھاں دے وچوں کوئی بندہ لکھاں کراں دے وچوں کوئی نوجوان ایسا بہادر ماں دا بیٹا انہوں لکھاں سلام ہوون جیڑا پہنا دا دیکھبال پہنا دے نال پیار تے محبت کر دے اللہ اکبر اللہ تینوں میں دسنا جانا میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے کامیابی مل جاوے کامرانی مل جاوے فتح مل جاوے پھر ایسے صبر دیاں حداں نہیں توڑنیاں صبر کر کے وکھانا ہے آکھنا اللہ جدوں نہیں سی دیتا او تو بھی میں تیری رضا تے راضی سا اللہ تو اج دے دیتا ہے اج بھی میں تیری رضا تے راضیاں اللہ جاندا ہے جیڑا بندہ جیڑا انسان جیڑا نوجوان جیڑا مسلمان جیڑا عقیدہ توحید تے چلن والا مسلمان کلمہ توحید پڑھن والا کلمہ گو مسلمان بندہ جیڑا بھی ہے انسان اگر خوشی مل جاوے صبر کر دے صبر کیویں کر دے آکے اللہ دے سامنے سجدہ کر دے سجدہ ریز ہو جاندہ ہے اللہ دے سامنے سجدے پہ جاندہ ہے نا اللہ نو رو کے مناندہ ہے آندے اللہ چنگا ہاں یا مندہ ہاں آخرت تیرا بندہ ہاں آندے ہو گئی میں تھوں دیر اللہ سونیا اے گل پسند تینوں اللہ سونیا اللہ جاندہ ہے نوجوانہ میں تینوں دسنا چاہنا کامیابی ہر کسے دے مقدر دے اندر نہیں ہویا کر دی جنہوں اللہ کامیابی دے دے وہ آکے اللہ دے سامنے آکے سجدہ ریز ہو جاوے نا رو کے دعاواں منگے آکھے اللہ اس دیتے میں لائق نہیں سا اللہ تو میں نم گٹی دے دیتی اے دے لائق
لائق میں نہیں سا اللہ ٹریکٹر دے دیتا میری انی حیثیت کتھوں اللہ مینوں موٹر سائیکل دے دیتی اللہ میں تے سائیکل دے بھی قابل نہیں سا اللہ تو مینوں سائیکل دے دیتی اللہ میں تے پیدل چلن دے بھی قابل نہیں سا ہر کامیابی تے میرے اللہ نو راضی رکھنا ہے ہر کامیابی تے اللہ نو یاد رکھنا ہے اوے کامیاب دے اوہی بندہ نا جنوں اللہ پاک نے اللہ دے قرآن نے کامیاب آکھیا ہے اللہ دے قرآن نے کنوں کنوں کامیاب آکھیا ہے اللہ دا قرآن اللہ فرماتے نے قد افلح المومنون بلکہ میں انج کہاں گا اللہ پاک نے 11 قسم اٹھا کے آکھیا قد افلح من زکاہا دنیا دے لوگوں جن نے اپنے سینے نو پاک کر لیا دل دے اندر پین دے بارے بغض نہیں دا جن نے اپنے سینے نو پاک کر لیا دل دے اندر پرا دے بارے حسد نہیں دا جن نے اپنے سینے نو پاک کر لیا اپنے نفس نو پاک کر لیا نا جن نے اپنے نفس نو پاک کیتا اپنے گوانڈیاں اپنے ہمسایاں دے بارے اپنے دل دے اندر دکھ اپنے دل دے اندر حسد تے بغض نہیں رکھدا قد افلح من زکاہا میرے اللہ نے 11 قسم اٹھا کے آکھیا ہے تحقیق ہے بندہ کامیاب ہے اوے جن نے دل دے اندر پین دا بغض رکھ لیا چاچیاں نو انہیں جناب برا بلا کیا چاچیاں دے بارے نے دل دے اندر بغض رکھیا تایاں دے بارے پھوپھیاں دے بارے رشتہ داراں دے بارے ایس زمین تے چلن والے انساناں دے بارے بغض رکھیا وقد خواب من دساہا او بندہ برباد ہے او بندہ دے ککھ بھی نہیں رہنا دنیا تے آخرت نو بھی ناکام ہے اے کامیابی کسے کسے نو ملیا کر دی گئے اے کامیابی مقدرہ لے او لوگ جنہاں نو اے کامیابی مل جاوے مقدرہ لے او لوگ جنہاں نو اے کامیابی مل جاوے اللہ اکبر اللہ نوجوانا اللہ جنوں کامیابی عطا کر دے وے اللہ جنوں کامرانی عطا کر دے وے اوے جنوں فتح مل جاوے نا او اللہ دے در تے آ کے سجدہ ریز ہو کے اللہ نو منا لوے آکھے اللہ اس لئے میں تے قابل نہیں سا تو مینوں انہا کو جاتا کر دیتا اللہ تو نہیں سی دیتا میں تامی تیری رضا تے راضی سا اللہ آج تو دے چھڑے ہیں اللہ میں تامی تیری رضا تے راضیاں آکے سجدے پہ جاویں آکھی سبحان ربی العالی اللہ تیری ذات پاکے اللہ تو بلندے اللہ تو پاکے اللہ کتائیاں ہو گئیاں ساڑے کولوں سانو بھی پاک کر دے کامیابی ملن تو بعد جڑا بندہ اللہ نو یاد کر دے اوے فتح ملن تو بعد جڑا بندہ اللہ نو یاد کر دے دنیا تے بھی آخرت نو بھی اللہ نو کامیابیاں عطا کر دیندے نے کامیابی دا مقدر بن جاندی ہے جیڑا ہر حال دے اندر خوشیاں بھی انسان دی زندگی دا حصہ ہویا کردہ ہے غم آ جان اے بھی زندگی دا حصہ ہویا کردہ ہے اللہ اگر فتح دے وے اللہ خوشی دے وے تے اللہ خوشی دے وے تے خوشی دے وے لے اللہ نو یاد رکھنا ہے اے نہیں آکھنا کہ میرے پرا دی شادی بیان دا موقع آگئے میرے بیٹے دی شادی ہے ایک کیڑی روز روز ہویا کر دی ہے چلو آج خوشیاں منا لیں ساری زندگی نمازات تے پڑھ دے رہے ہیں ایک کیڑی روز روز خوشیاں آن دی ہے ماں بول دی ہے ماں آن دی ہے نا بھئی نا میں تے اپنے بیٹے دی خوشی فل جوش کرانگی کیوں مائیں تو کیوں اپنے بیٹے دی خوشی کرنی ہے ماں آن دی ہے میرا اکلوتا بیٹا میرا آخری بیٹا میرا پہلا بیٹا پہلی بار میرے
گھر دے اندر خوشی آن لگی ہے، تینوں اے شرم نہیں آئی اے گل کرن لگیاں؟ اگر اس خوشی تو پہلے تیرا بیٹا اس دنیا تو چلا جائے، کنے جنازے ایسے اٹھ دے ہویا ویکھے نے، ایسے جنازے کران دے اندر چلے گئے، اس سے دن خوشی ہویا کر دیئے، او خوشی نو اللہ غماں دے اندر تبدیل کر دیندہ ہے۔ تو اس اللہ دی طاقت نو، اس اللہ دی شان نو نہیں سمجھ دی، اللہ دی شان نو سمجھ۔ اگر اللہ خوشی دے وے تامی اللہ دے در تے آکے سجدے پہ جانا ہے۔ اگر اللہ دکھ یا تکلیف آ جائے تیری قسمت دے اندر، تیرے گھر دے اندر غربت بھی آ جائے، پھر بھی اللہ دا در نہیں چھڑنا۔ جدو اللہ دا در نہ چھڑو گے او دو کامیابی کامرانی تیرا اور میرا مقدر بن جائے گی۔ اللہ اکبر۔ اللہ دے در تے آنا ہے تے اللہ کامیابیاں عطا کر دے گا۔ کنیاں کو کامیابیاں ملن گیاں؟ نبی دے یار جننے بھی نبی دے صحابہ، اللہ اکبر، نبی پاک نا انج کر کے فتح مکہ ہو گیا، نبی پاک نے جا کے چوک چراستیاں دے اندر جا کے اوتھے نعرے نہیں سن لائے، نبی پاک نے اوتھے جا کے ٹول ٹمکیاں لیانو نہیں سی بلایا، آپ سرکار نے انج کر کے اللہ دے سامنے سجدے پہ گئے، اللہ نو رو رو کے اللہ پاک دے نبی نے جدو فتح مکہ دے موقع دے اللہ دے نبی نے اللہ دے نال چار گلاں کی تھیاں۔ اللہ اکبر۔ نہیں سمجھ آئی؟ آج سمجھانا چاہنا قیامت دا دن ہوئے گا، سارے نبی جواب دے دیں گے، آکھن گے نہیں نہیں اسی اللہ دے کول نہیں جا سکتے۔ اگر اللہ دے کول گئے اللہ نے سوال کر لیا تے جواب دین جو گے اسی نہیں دے۔ سارے نبیاں نے نہ کر دیتی، کوئی ولی اتھے نہیں جائے گا، کوئی جناب اتھے عالم نہیں جائے گا، وڈا ڈیڑا نہیں جائے گا، کوئی نبی نہیں جائے گا۔ اللہ دے نبی میرے پیغمبر اس ٹائم کامیابی اللہ دے نبی نو کیویں ملنی ہے؟ میرے نبی نے نام انج سجدے پہ جانا، اللہ اکبر، سجدے پہ کے اللہ دے سامنے سجدہ ریز ہو جانا ہے۔ اوہ حضرت صاحب اگر اللہ کامیابی دے وے، اللہ کامرانی دے وے، دکھاں دے ویلے بھی آ جائیں، خوشیاں دے ویلے بھی اللہ دے در دے آگے اپنے سر نو سجدے سٹ لیں گا، اللہ پاک تینوں کامیابیاں کامرانیاں عطا کر دیں گے۔ ایک کامیابی ہر کسے دے مقدر چ نہیں ہویا کر دی، جنوں میرا اللہ چاہے او اللہ دے گھر دے اندر آ کے اللہ دے سامنے سجدہ کر دے، اللہ او دے مقدراں دے اندر کامیابیاں عطا کر دیندے نے۔ اللہ اکبر۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمانے، جیڑا بندہ اللہ دے در دے آکے نا اپنے سر نو جھکا لیندے، اللہ پاک انہوں بھی کامیابیاں عطا کر دیندے نے۔ ہوئے اللہ دے بوئے اتے آکے ویکھ تے تیرے غم مک جان گے، او دکھان دی دوا دیندا ہے، بیماران شفا دیندا ہے، او سب خیر کر چھوڑ سی، تو ان دے نال لا کے تے ویکھ غم تیرے مک جان گے، او ساریاں دا خالق اللہ، او ساریاں دا خالق اللہ، بے سہارے دا مالک اللہ، او جولی تیری بار چھوڑ سی، تو دامن پھیلا کے تے ویکھ غم تیرے مک جان گے، بیماریاں نو صاف کرے، گناہ نو سو معاف کرے، بلند تینوں کر چھوڑ سی، تو سر نو جھکا کے تے ویکھ غم تیرے مک جان گے۔ اللہ اکبر۔ اللہ دے در تے آکے ہر حال دے اندر اللہ نو راضی رکھنا ہے، نمازاں نہیں چھڈنیاں۔ اگر اللہ فتح دے دے وے نا، اللہ دی قسم ہے ایسے
14 अगस्त دے اندر نا 14 اگست نو اے پاکستان آزاد ہویا نمازیاں نو بھی اس دن بے نمازی ویکھیا اس دن اللہ دا شکریہ ادا نہیں کردے انہاں نے ڈبے لا لینے نے ڈول ڈمکے کڈ لینے نے رستیاں دے اندر آ کے نمازاں چھڈ کے جیڑا روزانہ قرآن دیاں تلاوتاں کردا ہے اے قرآن دیاں تلاوتاں وی اے دیاں اس دن تلاوت نہیں ہوندی جیڑا 5 ٹائم نماز پڑھدا ہے اس دن نے کوئی نماز نہیں پڑھنی کیوں جناب اے نماز کیوں نہیں پڑھدا پیا جی اج ملک پاکستان آزاد ہویا ہے اج ملک پاکستان دی آزادی دا دن ہے نا جس دن آزادی ہووے اس دن زیادہ اللہ دا شکریہ ادا کرنا ہے اس دن زیادہ اللہ پاک دا ترلا زیادہ مارنا ہے نوجوانان اگر اللہ پاک تیری مقدر جگہ دے نا اگر اللہ کامیابی دے اللہ دے سامنے ہاتھ پھیلا دیا کر ویکھی کامیابی تیرا مقدر بن جائے گی اے کامیابی ہمیں کامیابی نہیں ملتی تو آنکھیں اگر میری قسمت دے اندر ہوئے گا اے سب کچھ آ جائے گا اے گل بالکل غلط ہے نا اگر تو آنکھیں میری تقدیر دے اندر جو لکھی ہے وہ مل جاوے گا محنت نہ کریں گا کوششاں نہ کریں گا اے کامیابی مل دیئے محنت دے نال کامیابی مل دیئے کوشش کرن دے نال جیڑا کامیابی لینا چاہتا ہے وہ محنت کرے کوشش کرے اللہ پاک اے کامیابی نو دا مقدر بنا دیں گے حضرت صاحب اگر تو اپنے ماں باپ دا بڑا فرما بردار بندہ بن جائیں گا اگر انسان فرما بردار ہوئے ماں دا فرما بردار ہوئے ایتھے ماں نو اللہ جان دا لوگ برا بلا کیا کر دینے ماں نو اپنی بیوی دی خاطر بیوی دے پیچھے لگ کے اپنے بڑھڑے باپ نو گالیاں گلوچ کر دینے گالیاں کٹ دینے ماں نو برا بلا دینے اللہ جان دے اللہ دی قسم اٹھا کے کہنا بندہ اے نوجوان اے دی ماں نے نو کنے لاڈاں دے نال پالیا اے دی ماں نے نو کڈے ارمان دے نال پالیا اپنیاں روٹیاں بوٹیاں چوک کے اے نو کھلان والی آج اے دی ماں بڈھی ہو گئی ہے نا اے دی ماں بڈھی ہو گئی ہے اے نوجوان شاپر چوک دین اپنی بیوی دے کمرے چلے جاندہ ہے انہیں کدی بھی نہیں پوچھیا ماں نو انہیں کدی بھی نہیں پوچھیا باپ نو اللہ جاندہ ہے لکھاں بندے ویکھے لکھاں انسان ویکھے جیڑے آندے ماں نو کتی کہہ کے پکارن والے وہ بیوی دی پیچھے لگ کے بیوی دی خاطر ماں نو کتی کہنا ہے کامیابی کی میں ملے غم کی میں نہ جانا غم کی میں تیرا کھیلا چھڑا حضرت صاحب بڑے بڑے لوگان ویکھے ہیں جیڑے انسان آندے نے میری ماں تے میرا کار وجڑ وسن نہیں دین دی میری ماں نے میرا کار اجاڑ کے رکھ دیتا ہے داسنا ایڈی تیری بڑھڑی ماں دا دل ٹوٹ جاوے نا تینو کامیابیاں کی میں ملن تینو کامرانیاں کی میں ملن بڑے بڑے بندے ویکھے نے جیڑے ماں نو گالیاں کٹ کے بولان دے نے بڑے بڑے بندے ویکھے نے جیڑے ماں نو جو کوریاں پا کے ویندے نے باپ دے نال انہاں دا اچھا ورتاؤ نہیں دا دوستاں یاراں نو پالٹیاں کھلان دے نے دوستاں یاراں نو حضرت صاحب اے اچھے کھانے کھلان دے نے نہیں پوچھیا تے کدی ماں نو نہیں پوچھیا تے کدی باپ نو نہیں پوچھیا اوے نوجوانا چلو تو اور نہ صحیح اور زیادہ نہ کریاں کم از کم احسان دا بدلہ تے احسان ہویا کردہ ہے نیکی دا بدلہ تے نیکی ہویا کردہ ہے تیری ماں نے کنیاں تیرے تے نیکیاں کیتیاں تیری ماں نے تینو چلنا بھی سکھایا تینو کھانا بھی سکھایا اوے تیرے باپ نے تیرے واسے کی کچھ نہیں کیتا اوے احسان دا بدلہ احسان ہی کر دے میں نوجوانا جنہ تے والدین دنیا تے ناراض ہو جان او انسان کام
کامیاب نہیں ہوندے اوے اگر تیری ماں بھی تیرے تے خوش ہے تیرا بابا بھی تیرے تے خوش ہے اللہ دی قسم کامیابی تیرا مقدر بن جائے گی کامیابی ہر کسے دے مقدر دے اندر نہیں ہوندی ہر کوئی باپ دا فرما بردار نہیں ہوندا ہر کوئی ماں دا فرما بردار نہیں ہوندا ہر صاحب کامیابی انہوں مل دی گئے جیڑا انسان جیڑا جوان ماں دا فرما بردار ہوندا ہے ماں دا تابع دار ہوندا ہے بڑے بڑے لوگ ویکھیں لکھاں پتی ہوندے نے لیکن ہوندا ماں دا نافرمان باپ دا نافرمان ہوندا ہے لیکن وہ انسان وہ نوجوان دنیا تے نکمیاں اور دنیا تے جناب ٹھوکراں کھاندیا ہویا نظر آندا ہے انہوں کامیابی نہیں مل سکتی جیڑا انسان چاہندا ہے مینوں کامیابی مل جائے کامرانی مل جائے وہ انسان نو چاہیے کہ وہ اپنے ماں باپ دا حیا کرے اپنے ماں باپ دا جناب احترام کرے اللہ اکبر ایک کامیابی ہر کسے دے مقدر دے اندر نہیں ہویا کر دی کامیابی مل جائے تے اللہ دے در تے آنا ہے اس کامیابی تے صبر کر کے وکھانا ہے صبر کرن والا اللہ دی روح زمین تے چلدا پھردا اے کامیاب ہے کامران ہے ہاں غماں دے اندر تے صبر کر دے ہویاں لوگاں نو ویکھے ہیں لیکن خوشی دا ویلا آ جائے صبر نہیں ہویا کردا انسان دے کول انسان بے قابو ہو جاندا ہے اپنی ساری زندگی دیاں کمائیاں روڑ دیندا ہے آندا ہے خوشی دے خوشی آوے تے مقدرہ نال خوشی قسمتہ نال آندی ہے اے خوشی آئی ہے تے کیوں نہ ہوئے اسی اپنی خوشی اس جناب اس خوشی دے ہوتے اپنا تن من دن قربان کر دے گے نانو جوانا کھڑیاں دی دھرتی تے اگر اللہ دیاں حدات کراس کریں گا روح زمین تے تو اللہ نو ناراض کریں گا حبیطت اعمالکم اللہ تیرے اعمال نو برباد کر کے دنیا تے بھی تینوں ذلیل کر دیں گے آخرت بھی اللہ تینوں ذلیل کر دیں گے اللہ اکبر کامیابی ہر کسے دے مقدر دے اندر نہیں ہویا کر دی اللہ اکبر اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نوجوان اگر چاہنا ہے اگر سانو اللہ پاک کامیابی دے دے کامرانی دے دے میرے نبی دا فرمان ہے نا آپ فرمان دینے ہر ٹائم اپنی زبان تے اللہ دا ورد کر لینا اللہ دا نام لے ہر ٹائم اللہ اللہ کریں گا اللہ تینوں کامیابیاں عطا کر دیں گے اے نوجوانا اے تیرا سینہ کھل جائے گا نا دشمن ایس سینے تے وار نہیں کر سکتا کامیابی مل دیئے کامرانی مل دیئے اللہ نو یاد کرن دینا ان اللہ مع الصابرین اللہ پاک فرمان دینے دکھاوے تامی میرا نام زبان تے آ جاوے خوشی آوے تامی میرا نام تواڈی زبان تے آ جاوے اللہ پاک فرمان دینے فاذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون کہنا دے لوگوں جیڑا مینوں یاد کر دے میں انہوں یاد کرنا ساڈی لڑائی ہو جاوے نا اسی انہوں یاد کرنے جدے اسی کم آدھے ہوئے اسی آنے بلا لو فلانا بھی آ جاوے ساڈا حمیتی بن جاوے ساڈے نال کندے نال کندہ ملا کے کھڑا ہو جاوے اللہ فرمان دینے ہوئے تو نوجوانا کھڑیاں دی زمین دین اے نوجوانا نو یاد کرنا اے پتہ نہیں کہ تو تیرے نال بے وفائیاں کر جان مینوں میرے اللہ نو یاد کر میں اللہ کدی بھی تیرے نال بے وفائیاں نہیں کرانگا اللہ میں کدی بھی تیرے نال بے وفائیاں نہیں کرانگا اللہ تسی بے وفائیاں نہیں کرو گے تسی وفاواں کیویں کرو گے اللہ فرماندے نے اوے راواں جاگدا میں کدی سوندا نہیں اللہ
اکبر اللہ اللہ پاک فرماندے نے دن بلاویں رات بلاویں جس ٹائم مینوں مرضی بلاویں گا میں اللہ تیریاں پکاراں سنا گا فاذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون جیڑا مینوں یاد کرے گا جیڑا میرے ولے انج چل کے آوے گا میں اللہ دوڑ کے آواں گا اللہ پاک فرماندے نے جیڑا چل کے آوے گا میں بھی چل کے آواں گا دوڑ کے آوے گا میں بھی دوڑ کے آواں گا جے کوئی بندہ مینوں کلیاں بیٹھ کے یاد کرے گا میں اللہ نوں آسمان دیاں بلندیاں تے عرش معلا تے کلا بیٹھ کے یاد کراں گا جے کوئی بندہ مینوں اپنے دوستاں دی محفل دے اندر یاد کرے گا میں اللہ نوں عرش معلا تے آسماناں دے فرشتیاں دے اندر بیٹھ کے یاد کراں گا حضرت صاحب اوے اللہ دے نال یاریاں لا لے اللہ پاک تینوں کامیابیاں کامرانیاں عطا کر دین گے اوے نوجوان اگر چاہنا ہے اللہ تینوں کامیابیاں دے دین اللہ کامرانیاں دے دین ہر ٹائم اپنی زبان تے اللہ دا نام ورد کر لینا اوے اللہ دا نام اپنی زبان تے جاری کر لے اللہ پاک تینوں کامیابیاں عطا کر دیں گے اللہ پاک تینوں کامرانیاں عطا کر دیں گے کامیابی تیرا مقدر بن جائے گی اگر چاہنا ہے اللہ پاک اے غربت دے گھیریاں دے اندر تینوں کٹ دے وے اگر چاہنا ہے پیسہ روپیہ آ جاوے نا ہر ٹائم اپنی زبان تے سبحان اللہ پڑھیا کرنا الحمدللہ پڑھیا کر ہر ٹائم آکھیا کر اللہ میں تیری رضا تے راضی الحمدللہ الحمدللہ اللہ تجھے حال دے اندر تو رکھیں میں راضی ہاں اللہ تجھے حال دے اندر رکھیں میں راضی ہاں اوے استغفر اللہ پڑھیا کر اے کامیابیاں اللہ تیرا مقدر بنا دیں گے کدی غربت تیرے نیڑے نہیں آئے گی کدی جناب اے تیرے دشمن تیرے نیڑے نہیں آن گے اگر چاہنے اللہ پاک تینوں شہنشاہیاں عطا کر دے وے اوے نبی یوسف کون نبی یوسف ہے انہاں دی قسمت ماڑی نہیں دی اوے جنوں اللہ کامیابی دے وے اوے کامیابی جیڑا اللہ نو یاد کر دے اللہ نو کامیابیاں عطا کر دیندے نے نبی یوسف کون نبی یوسف ہے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے کریم بن کریم بن کریم کریم دا بیٹا کریم کریم دا بیٹا یعنی عزت والے دا بیٹا ایک اندے بھی عزت والے دا بیٹا یوسف او یعنی حضرت یوسف نبی دا باپ بھی عزت والا جناب یوسف بھی عزت والے نبی یوسف دا دادا پر دادا اے بھی عزت والے کریم بیٹے دا کریم بیٹا حضرت یوسف علیہ السلام ویکدا منڈیاں چی بھی گیا زبان دے اوپر اللہ دا ورد جاری ہے نا اے جیلہ دے اندر بھی گیا اوے اللہ پاک دی ایس کس اللہ دی قسم زبان تے جدا اللہ دا نام آ جاوے نا زبان تے اللہ دا ورد آ جاوے اے نوجوان اے عام گھراں دے اندر راستیاں دے اندر جیلاں دے اندر نہیں پالیا کردا اوے نوجوان جدی زبان تے اللہ دا نام آ جاوے جیڑا میرے اللہ نو یاد کردا ہووے نا اللہ پاک اونوں شاہی محلاں دے اندر اللہ کھانے کھلاندا ہے اوے نبی یوسف شاہی محل تخت مصر تے آ گئے ایک دی وجہ سے انہاں دی زبان بڑی سونی زبان دے نال ہر ٹائم اللہ اللہ کر دے اوے نہیں سمجھ آئی نبی موسیٰ نو فرعون نے آکھیا میں نہیں پیدا ہون دینا نہیں پلن دینا اے نبی موسیٰ دی زبان تے آیا اللہ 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 دا نام زبان تے آ گیا نا اللہ پاک نے فرعون دے شاہی محلہ دے اندر انہوں پال دیتا
جانا۔ حضرت صاحب نبی یونس مچھلی دے پیڑ دے اندر چلے گئے، اللہ دے نبی یونس نے مچھلی دے پیڑ دے اندر سمندر دا اندھیرا رات دیاں تاریخیاں دا اندھیرا مچھلی دے پیڑ دا اندھیرا اندھیرے دے اوپر اندھیرا اندھیرے دے اوپر اندھیرا رات دیاں تاریخیاں نے نبی یونس نے آکھیا لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ اللہ پاک دا نام لیا، اللہ نو یاد کیتا، میرے اللہ نے اتھو رہائیاں عطا کر دیتیاں۔ اوے بڑے بڑے کیس پھنسے ہوئے ویکھے نے، جیڑا بندہ اللہ نو یاد کر دے اللہ پریشانیاں دور کر دیندے نے، اللہ نو یاد کر دے اللہ دکھ دور کر دیندے نے۔ اوے اللہ نو یاد کر دے اللہ پاک اندیاں پریشانیاں دور کر کے کامیابیاں عطا کر دیندے نے۔ اوے کامیابی دا مقدر بن جاندی ہے، اے کامیابی ہر کسے دے مقدر دے اندر نہیں ہوندی، جے میں اس زبان دے نال ہر کسے نو شاید نہیں ہوندی، اس زبان دے نال بندہ سبحان اللہ کہہ دے وے، اے ہر کسے دے مقدر دے اندر نہیں دا۔ ایسے زبان دے نال کئی نوجواناں نو گالی گلوچ کر دیاں ویکھیا ہے، ایسے زبان دے نال کئیاں نو میں جھوٹ بول دیاں ویکھیا ہے، ایسے زبان دے نال غریباں نو دکھ دیندیاں ویکھیا ہے، ایسے زبان دے نال اے جناب میں یتیماں تے مسکیناں تے ظلم و زیادتی کر دیاں ویکھیا ہے، ایسے زبان دے نال بڑے بڑے لوگاں دے اوپر تہمت لگاندیاں ویکھیا ہے، ایسے زبان دے نال اللہ جاندہ ہے بڑے بڑے گناہ کر دیاں ویکھے ہیں۔ اوہ میرے نبی دا ایک نبی پاک دے کول نبی دا دیوانہ آیا آکے عرض کر دے محبوبہ میں اللہ دے اللہ نو مننا ہے تو ہانو رسول مننا ہے، سونیا کلمہ پڑھا کے مسلمان کر لو نا، سونیا کلمہ پڑھا کے مرید کر لو، سونیا میں ایک گناہ دی اجازت دے دیا جے، میری اے شرط ہے کہ میں سارے گناہ نہیں چھڑنے، سونیا میں شرابہ بھی پیندا جے، سونیا میں زنا بھی کردا جے، اللہ دے نبی جی میں جھوٹ بھی بولدا جے، سونیا میں دکھ تے تکلیفاں بھی دیندا جے، اللہ دے نبی جی راج چل دیاں لوکاں دیاں تیاں پہنا والے بھی میں وینا، اللہ دے نبی جی کلمہ پڑھنا تے ضرور پڑھنا لیکن سونیا سارے گناہ نہیں چھڑنے، ایک گناہ چھڑا دے او کلمے دی برکت دینا، باقی گناہ میں نہیں چھڑنے۔ آپ فرمان دن ہوئے آن والے آئیں شرطاں تے بڑیاں وڈیاں لا دیتیاں ہیں، میرے نبی بھی پھر عقل مند، میرے نبی بھی سیانا، میرے نبی دی دنائی تو میں قربان جاواں، میرے نبی دی میں دنائی تو قربان جاواں، میرے نبی دی کڈی اللہ سوچے، حکیمہ دے حکیم میرے نبی، طبیبہ دے طبیب میرے نبی، نبیاں دے نبی میرے نبی۔ آپ فرمان دینے آن والے میں تینو محمد زنا تو نہیں روک دا، اوے جان دیو نا اے زنا کرنا کڈا وڈا گناہ ہے، ایک پاسے 80 سال دی عبادت ہوئے بندہ زنا کر دے، اللہ 80 سال دیاں عبادتاں تے کلمہ پھر دیندہ ہے، اوے شراب اللہ دے نبی فرمان دینے آن والے میں شرابہ تو نہیں روکنا، اوے جان دیو نا شراب پینا نشہ کرنا کڈا وڈا گناہ ہے، اللہ فرمان دینے اے شرابہ پین والا میرے کر دے لاگے بھی نہ آوے، میرے کول بھی نہ آوے، اللہ جان دے ایڈا ایڈا وڈا گناہ، میرے نبی فرمان دینے میں تینوں سودی کاروبار تو نہیں روکنا، سونے کی دو تو روکنا جے، جان دے ہونا سود والا گناہ کڈا وڈا ہے، سکی ماں دے نال زنا کرنا اے سب تو تھلے والا درجہ، ادھروں اللہ دے نال بندہ ہی تلوار کڈ لوے، پنڈ دے چودھری دے نال اے بندہ نہیں لڑ سکدا، اتلے لیول ایم پی اے تے ایمان نال بندہ گن پھڑ کے آکھے میرے نال لڑائی کر، انہوں بندہ عقل مند نہیں آکھاں گے، حضرت صاحب اے
اے نوجوان سودی کاروبار کرنے والا تلوار کڈ لیندا ہے دعویٰ کردا ہے میدان دے اندر آ جاندا ہے آندا ہے کوئی بندہ ہے بندے دی میں گل نہیں کردا آئے اللہ دی ذات آوے میرے نال لڑائی کرے نا نعوذ باللہ کیڈا وڈا دعویٰ پیا کردا ہے بدبخت یعنی سودی کاروبار کرنے والا اللہ دے نال جنگ کردا ہے اے دعویٰ کردا ہے آندا ہے اے میرے نال عرشاں دا اللہ خالق مالک بھی آ کے میرے نال جنگ کرے میرا مقابلہ نہیں کر سکدے حضرت صاحب سودی کاروبار کرنے والا اللہ دے نال جنگ دا اعلان کردا ہے ایڈا وڈا گناہ میرے نبی نے سودی کاروبار تو نہیں روکیا آپ فرماندے نے ہوئے آن والے اپنی زبان نو درستی استعمال کرنا ہے زبان دے نال کدی گندا نہیں بولنا زبان دے نال کدی برا نہیں بولنا زبان دے نال گالی گلوچ نہیں کرنے زبان دے نال جھوٹ نہیں بولنا اوے والسان و شفتین اوے زبان نو سونا استعمال کر لویں اللہ فرماندے نے اللہ دے نبی فرماندے نے کامیابی تیرا مقدر بن جائے گی زبان درست کر لے سود چھٹ جائے گا زبان دے نال جھوٹ نہیں بولنا اللہ پاک دی قسم زنا چھٹ جان گے زبان دے نال کدی غلط نہیں بولنا زبان دے نال کدی گندا نہیں بولنا اللہ دے نبی کامیابی میرے نبی نو ملی کامرانی میرے نبی نو ملی کامیابی میرے اللہ دے آخری نبی نو کیویں ملی ہے نا اوے میرے نبی دی زندگی دے اندر 18 مرتبہ لوگاں نے تلواراں کڈ لیاں آکھیا جے اللہ دے نبی نو نعوذ باللہ انہاں نو مار دینا اللہ دے نبی دا سر تن تو جدا کر دینا 18 مرتبہ قاتلانہ حملہ آیا میرے نبی نو اللہ دی قسم میرے نبی دا وال بھی ونگا نہیں ہویا میرے نبی نو کسے نے تلوار دی کسے دی تلوار نے ٹچ بھی نہیں کیتا کیوں نہیں کیتا اللہ جاندا ہے اوے او دی ایک کے لڑی جان سی او دا دشمن سارا جہان سی سچی گل تے میٹھی زبان سی تائیوں سارے جہان اتے چھا گیا زبان دے نال اللہ دا ذکر کرنا ہے اللہ پاک فرماندے نے زبان دی گارنٹی انسان دنیا تے دے دے وے اے چل دا پھر دا میرے نبی نے انہوں جنت دی بشارت سنائی ہے حضرت صاحب اے ہر کسے دی قسمت دے اندر نہیں ہویا کر دی ہر کسے دے مقدر دے اندر کامیابی نہیں ہوندی کامیابی ملے تے قسمت والیاں نو ملے اگر اللہ کامیابی دے وے تے اپنی زبان چوں اپنی اوقات نہیں بھول جا اپنی زبان جو ایسے جملے نہیں کہنے کہ اللہ ناراض ہو جائے کہ اگلی بار تینوں شکست ہو جائے حضرت صاحب اللہ دے سامنے سجدہ کر لینا ماں بہنوں نہیں بھولنا اے نہ ہوئے اللہ تینوں پیسہ روپیہ مال و دولت دے دے وے اپنی غریبڑی بہنوں بھول جاویں اے نہ ہوئے اللہ تینوں شانہ دے دے وے سکی ماں تے سکے باپ نو تو بھول جاویں انجدہ نہیں ہونا چاہیدہ اللہ سانوں اگر کامیابی دے وے تے ہر کسے نو جویں اسی بچپن تو لے کے آخر تک یاد رکھنے ہاں جس ویلے اسی ساڈے تے برا وقت ہوندا ہے اسی غریب ہونے ہاں جس ٹائم ساڈا اے رویہ ہوندا ہے اودوں اسی ہر کسے نو یاد کرنے ہاں کامیابی ملے تے اسی طرح ہی اللہ سانو یاد رکھن دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ المبین